بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. عن أنس بن مالك رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إن لكل أمة أمينا وإن أمينا أيتها الأمة أبو عبيدة بن الجراح. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاہدین والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو ذروں کو صحرا کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیگ در در کی. میرے اللہ تیری مرضی، جدھر چاہے تو ادھر کر دے. میرے اللہ میرے داتا، میرے اللہ میرے داتا،
زمانے سارے تیرے نے، حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے، تو مالک ہے جہاں دا زمین آسمان دا، عرش والے فرش والے خزانے سارے تیرے نے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے، رحمت، بخشش، دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے۔ مختصر حمد و ثنا تو بعد الحمدللہ گزشتہ خطبات دے اندر عشرہ مبشرہ دے اندروں 9 صحابہ کرام دا تذکرہ کر چکی ہیں۔ آج عشرہ مبشرہ جنت دی خوشخبری پان والے 10 صحابہ کرام، انہاں دے اندروں 10ویں اور آخری صحابی سیدنا ابو عبیدہ بن الجراح رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ کریں گے۔ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا مقام اور مرتبہ صحابہ کرام دے اندر بڑا اعلیٰ ہے۔ اگر انہاں دے نام اور نسب دی بات کی جائے، حضرت ابو عبیدہ دا نام عامر، انہاں دی کنیت ابو عبیدہ، اور اے اپنی کنیت دے نام تو معروف ہوئے نے، اصل نام عامر ہے، اور انہاں دا لقب امین الامہ، جرا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ذکر فرمایا۔ انشاءاللہ اگے جا کے اس دا بھی تذکرہ کروں گا۔ حضرت ابو عبیدہ دے والد دا نام عبداللہ ہے، لیکن یہ اپنے دادا الجراح دے نام تو معروف نے۔ اگر انہاں دا پورا نام اور نسب نو ذکر کیتا جائے، عامر بن عبداللہ بن الجراح بن حلال بن احیب بن زبغہ بن الحارث بن الفہر القریشی 7ویں پشت دے اندر جا کے میرے محبوب پیغمبر دے سلسلہ نسب دے اندر جا کے شامل ہو جاتے۔ حضرت ابو عبیدہ بن جراح اپنے دادا دے نام تو معروف نے۔ حضرت ابو عبیدہ انہاں دے والد عبداللہ مسلمان نہیں، اور خود حضرت ابو عبیدہ نے اپنے باپ نو جنگ بدر دے موقع تے قتل کیتا، اور اللہ پاک نے قرآن دی آیات کو نازل فرمایا۔ حضرت ابو عبیدہ بن جراح نے ابتدا دے اندر اسلام نو قبول کیتا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دعوت دیتی۔ سیدنا ابو بکر صدیق دی دعوت تے حضرت ابو عبیدہ بن جراح نے اسلام دی دعوت کو قبول فرمایا، اور دیگر صحابہ کرام دی طرح حضرت ابو عبیدہ بن جراح نو ابتدا دے اندر اسلام قبول کرن دی وجہ تو اذیت اور تکلیف دا سامنا کرنا پیا۔ جتنے صحابہ کرام نے جنہاں نے ابتدا دے اندر اسلام نو قبول کیتا،
جنہ دے بارے اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا. اللہ خالق کائنات اعلان فرما دینے السابقون الاولون من المہاجرین والانصار. اللہ پاک نے ابتدا دے اندر اسلام نو قبول کرنے والے اے مہاجر صحابہ ہون، اے انصار صحابی ہوئے، اے مکے دے اندر اسلام نو قبول کرنے والے ہوئے، اے مدینے دے اندر اسلام نو قبول کرنے والے ہوئے. اللہ پاک نے سابقون الاولون دے اندر انہوں ذکر فرمایا. میرے محبوب پیغمبر فرما دینے جس وقت کوئی بندہ اللہ دے قریب ہوندا ہے، جس وقت کوئی بندہ اللہ دی تعلیمات تے عمل کردا ہے، جس وقت بندہ اللہ اور اس رسول نو راضی کردا ہے، اللہ دے اس نو رسول نو راضی کرے گا، دین اسلام دی تعلیمات تے عمل کرنے والا ہوئے گا، اس قدر شیطان دی طرف اس دی طرف مصائب آنا شروع ہو جان گے. آقا علیہ السلام نے فرمایا ابتدا دے اندر اسلام قبول کرنے والے قوم قبیلے بستی والیاں نے مکے دے مشرکاں نے انہاں نو اذیتاں دینیاں شروع کی دیا. آقا علیہ السلام فرما دینے جیڑا بندہ جتنا دین دے قریب ہوئے گا، جیڑا بندہ دنیا داری نو چھوڑ کے اللہ دے دین دے قریب ہو جائے گا، اللہ پاک کی طرفوں آزمائشاں تے امتحانات آنے شروع ہو جان گے. آقا علیہ السلام فرما دینے کائنات دے اندر سب تو زیادہ سختیاں تکلیفاں تے آزمائشاں جیڑیاں نے اللہ دے نبیاں تے آیا کر دیا نے. لوگاں دے اندروں سب تو زیادہ تکلیف انبیاء نے چیلیاں نے. اگر میں اپنے محبوب پیغمبر دا تذکرہ کرا، میرے محبوب پیغمبر نو اسلام تو قبل سارا قبیلہ قریش جڑا ہے میرے محبوب پیغمبر نو پسند کرنے والا ہے. آقا علیہ السلام نو امین کہنے والا ہے، آقا علیہ السلام نو دیانتدار کہنے والا ہے، آقا علیہ السلام دی خدمات دا ذکر کرنے والا ہے. جس وقت آقا علیہ السلام نے پہلی دعوت توحید دیتے یہ پورا قبیلہ قریش میرے محبوب پیغمبر دا دشمن بن جاندا ہے. یہ مکے والے جڑے میرے محبوب پیغمبر دے نال محبت کرنے والے نے یہ میرے محبوب پیغمبر دی جان دے دشمن بن جاندے نے. کوئی میرے محبوب پیغمبر دے قدماں دے اندر کانٹے بچھاندا ہے، کوئی میرے محبوب پیغمبر تے کوڑا چھوڑدا ہے. اگر میرے محبوب بیت اللہ دے اندر نماز ادا کریں، میرے محبوب پیغمبر دے کندیاں تے اونٹ دی اوجری رکھ دتی جاندی ہے. آقا علیہ السلام نو قتل کرن دیاں کوششاں کیتیاں جاندیاں نے. میرے محبوب پیغمبر نو قتل کرن دا ارادہ کیتا جاندا ہے، لیکن آقا علیہ السلام اگر طائف دے میدان دے اندر ہوئے میرے محبوب پیغمبر نو کس قدر پتھر مارے گئے. آقا فرما دے نے سب تو زیادہ تکلیف جیڑیاں نے اللہ پاک دے انبیاء کرام نو آیا کر دیا نے. پھر انبیاء کرام تو بعد جیڑا بندہ دین دے زیادہ قریب ہوندا ہے اللہ کی طرفوں آزمائشاں اس سے آ جایا کر دیا نے. ازمائش آنا بندے دے دیندار ہوندا ثبوت ہے. جدوں ازمائش آئے اس ازمائش سے بندہ صبر کرنے والا بن جائے. حضرت ابراہیم علیہ السلام بچپن تو لے کے 86 سال دی عمر تک حضرت ابراہیم علیہ السلام دا ہر دن ازمائش دے اندر گزردا ہے. کدی قوم قبیلے والیاں دے نال، کدی قوم دے نوجواناں دے نال، کدی اپنے ہی باپ دے نال، کدی وقت دے حکمراناں دے نال، کدی اولاد نہ دے کے اللہ پاک نے ازمائش کے اندر مبتلا فرمایا. آئیے حضرت ابو عبیدہ بن جراح ابتدا کے اندر تکالیف آئیاں، ازمائشاں آئیاں، اسلام تے کار بند رہے، اسلام نو قبول کر کے توحید تے پختہ رہے. اور حضرت ابو عبیدہ بن جراح نے 2 ہجرتاں کیتیاں، پہلی حبشہ دی طرف اور دوسری مدینہ دی طرف. حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت مکہ و ہجرت کر کے مدینے دی طرف آئے حضرت سعد بن معاذ دے مہمان بنا دیتے گئے. آقا علیہ السلام نے حضرت سعد بن معاذ دے
بھائی بنا دیتا, اخوت اور بھائی چارہ قائم کر دیتا. حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے نال محبت کرنے والے نے, میرے محبوب پیغمبر دے اپنی جان نو قربان کرنے والے نے. جس وقت مدینہ دے اندر پہلا مسلمانہ دا مارکا ہویا, یہ جنگ بدر موقع ہے. جنگ بدر دے اندر 313 صحابہ کرام موجود رہے. انہاں 313 صحابہ دے اندر حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود رہے, اور مسلمانہ دی طرفوں مجاہدین دے اندر حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ سپاہی نے کفار دی 1000 تعداد دے اندروں ایک حضرت ابو عبیدہ دے والد عبداللہ نے, عبداللہ اپنے بیٹے نو قتل کرن دی کوشش کر دے رہے کہ میرا بیٹا میرا نافرمان ہو گیا, انہیں محمد رسول اللہ دے دین نو اپنا لیا. حضرت عبداللہ, حضرت عامر بن عبداللہ ابو عبیدہ رضی اللہ تعالیٰ نو ایک کوشش کر دینے کہ میں اپنے باپ نو بچا لوا, لیکن جس وقت باپ مسلسل بیٹے نو قتل کرن دی کوشش کر دے رہے, حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ ایسا جوش آیا, ایک ہی ہاتھ دے اندر اپنے باپ دی گردن سر نالو تن نالو جدا کر دیتی, اور اللہ پاک نے قرآن نازل فرما دیتا. سورۃ المجادلہ دی آخری آیت, قرآن پاک دا 28واں پارہ, سورۃ المجادلہ دی 22 نمبر آیت, اللہ پاک نے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن نو نازل فرمایا. اللہ پاک فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم. اللہ پاک نے قرآن نو میرے محبوب پیغمبر تے میدان بدر دے اندر نازل فرمایا. اللہ پاک فرماندے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر. اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر دے او ساتھی ہیں, میرے محبوب پیغمبر تے ایمان لے آن والے یؤمنون باللہ والیوم الآخر, جنہاں نے اللہ اور آخرت دے دن تے ایمان لے آندا. یوادون من حاد اللہ ورسولہ ولو کان آباءہم او ابناءہم. اللہ پاک نے ندیاں صفات نو ذکر فرمایا. اللہ فرماندے نے اللہ اور رسول نو راضی کرن واسطے کسے قسم دا دل دے اندر کوئی خیال نہیں رکھ دے, کسے قسم دی اولاد دی محبت نہیں رکھ دے, کسے قسم دی اپنے رشتہ داراں دی محبت نہیں رکھ دے. قرآن پاک دے دوسرے مقام تے اللہ پاک نے اعلان فرمایا سورۃ توبہ دے اندر. اللہ پاک فرماندے نے ایمان والا او بندہ ہے جڑا کائنات دے اندر اپنے باپ نالوں زیادہ, اپنی اولاد نالوں زیادہ, اپنے پینا تے پائیاں نالوں زیادہ, اپنی ماما تے اپنی خالہ نالوں زیادہ, اپنے پتیجے تے پانجیاں نالوں زیادہ, اپنے رشتہ داراں نالوں زیادہ, اپنے کاروبار نالوں زیادہ جیڑا بندہ اللہ تے اس دے رسول دے نال محبت کرے گا, اللہ فرماندے نے او بندہ ایمان والا ہوئے گا. میرے محبوب پیغمبر دے ساتھی جیسے ہی اللہ دے نال محبت کرن والے نے, اللہ دے رسول دے نال محبت کرن والے نے آپس کے اندر جس وقت ملاقات کر دینے بڑا پیار تے محبت رکھ دینے, جس وقت سامنے کافر آ جائے اے بڑے سخت ہو جاندے نے. انہاں کافراں دے اندر چاہے انہاں دے والدین دے اندروں کوئی موجود ہوئے, چاہے انہاں دے پائیاں دے اندروں کوئی موجود ہوئے, اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اپنے محبوب پیغمبر دا تذکرہ فرمایا. اللہ فرما دینے محمد الرسول اللہ, محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم جس وقت آقا علیہ السلام دا نام آئے, آقا علیہ السلام تے درود پڑھیا کرو. آقا فرما دینے وہ بندہ بخیل ہے, وہ بندہ تباہ و برباد ہو جائے جس بندے دے سامنے میرا نام لیا جائے اور میرے نام نو سن کے میرے تے درود نہ پڑے. وہ بندے واسے میرے محبوب پیغمبر نے بدعا فرمائی. جدو بندہ میرے محبوب پیغمبر تے اللہ دے پیغمبر تے درود پڑھ دائے, اللہ پاک اسے اپنی رحمتاں دا نزول فرما دیں دے نے. اسے واسے کسے کہنے والے نے بڑے پیارے الفاظ کہنے, سونے تے درود تے سلام پڑھیے, سونے تے درود تے سلام پڑھیے, ہر کڑی ہر صبح و شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. سونے تے درود تے سلام پڑھیے, ہر کڑی ہر صبح و شام پڑھیے. مکے غم تے خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آؤ آج رل ذکر حبیب کریے, آؤ آج رل ذکر حبیب کریے. اپنا بلندی تے نصیب کریے, جنت نو جان دیاں راواں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. سونے تے درود تے سلام پڑھیے, ہر کڑی ہر صبح و شام پڑھیے. اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا, محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ذرا بلند آواز نال پڑھو, صلی اللہ علیہ وسلم. میرے محبوب پیغمبر تے درود پڑھیا کرو. اللہ پاک درود پڑھن دے نال آسانیاں پیدا فرما دیندے نے. والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا. اللہ پاک نے اعلان فرمایا, یہ میرے محبوب پیغمبر دے ساتھی آپس دے اندر پیار تے محبت کرنے والے نے, آپس دے اندر محبتاں پان والے نے. لیکن جس وقت کافر سامنے آ جائے, کافر بیٹا ہوئے, کافر باپ ہوئے, اناتے سخت ہو جاندے نے. اللہ پاک نے حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت باپ نو قتل کیتا, اللہ پاک نے قرآن نو نازل فرما دیتا, لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کان آباءهم وابناءهم او اخوانهم او عشیرتهم اولئک کتب فی قلوبہم الایمان. اللہ پاک فرما دے انہاں دے دلاں تے میں ایمان لکھ دیتا. وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ
تجری جنات تجری اللہ پاک فرما دینے انہاں نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا تجری من تحتها الانہار جس جنت دے اندر نہراں چل رہیاں ہونگیاں خالدین فیہا اللہ پاک فرما دینے ہمیشہ اس جنت دے اندر رہن والے ہوں گے یہ جنت دے اندر ہمیشہ زندگی بسر کرنے والے ہوں گے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ پاک میرے محبوب پیغمبر دے انہاں ساتھیاں دے نال راضی ہو گئے اے اللہ دے نال راضی ہو گئے حزب اللہ اللہ پاک فرما دینے اے میرا لشکر ہے الا ان حزب اللہ ہم المفلحون اللہ پاک فرما دینے میرا لشکر ہے جڑا اپنے باپ نالوں زیادہ اپنی ماں نالوں زیادہ اپنے بیٹیاں نالوں زیادہ اپنی بیٹیاں نالوں زیادہ اپنے بہناں تے بھراواں نالوں زیادہ میرے محبوب پیغمبر دے نال محبت کرنے والے نے اللہ فرما دینے اے میرا لشکر ہے الا حزب اللہ اللہ فرما دینے خبردار ہم المفلحون میرا لشکر جڑا ہے کامیاب ہے اللہ پاک فرمان دینے اے جنت دے مہمان نے انہاں نو جنت دے اندر داخل کیتا جائے گا میرے محبوب پیغمبر دا صحابی ہوئے اللہ دے محبوب پیغمبر دے نال پیار کرنے والا ہوئے اللہ پاک دے نال راضی ہو جائے اور میرے محبوب پیغمبر دے دنیا دی زندگی دے اندر حضرت ابو عبیدہ بن جراح دے متعلق فرمایا آقا فرما دینے ابو عبیدہ بن الجراح فی الجنہ میرا صحابی جڑا ابو عبیدہ بن جراح اے جنتی ہے حضرت ابو عبیدہ بن جراح جنہاں نو میرے محبوب پیغمبر نے اپنی امت دا امین ذکر فرمایا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے صحیح بخاری دے اندر روایت نقل ہے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نو فرما دینے آقا علیہ السلام دے کوئے دو عیسائی آئے ایک دا نام عاقب اور دوسرے دا نام سید ہے اے دونوں آقا علیہ السلام دے کول آ گئے اور آقا علیہ السلام دے نال مباہلہ کرنا چاہندے نے انہاں دی اندر ایک دوسرے نو کہندا ہے کہ اسی انہاں دے نال مباہلہ نہیں کران گے اگر اے اللہ دے سچے نبی ہوں گے ساری ساری نسل تباہ ہو جائے گی انہاں دونوں نے اسلام قبول کیتا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نو فرما دینے یا علیہ السلام نو کہن لگے اے اللہ دے پیغمبر جی اسی تاڑے تے ایمان لے آ چکے ہیں سانو کوئی ایسا ایماندار بندہ دیو جڑا ساڑے قبیلے دے اندر جا کے دعوت توحید نو بیان کرنے والا ہوئے اے نہ ہوئے کہ کوئی ایسا بندہ آ جائے جیڑا اپنے کو نہیں گلہ سناندہ رہے اے اللہ دے پیغمبر کوئی چنگا بندہ دیا جائے حضرت حذیفہ بن یمان فرما دے رہے میرے محبوب پیغمبر نے فرمایا صحیح بخاری کے اندر روایت نقلے آقا علیہ السلام فرما دینے قال ان لکل امت امین آقا فرما دینے ہر امت دے اندر اللہ پاک نے ایک امین پیدا فرمایا ایک امانت دار بندہ پیدا فرمایا وَإِنَّ أَمِينَ أَيَّتُهَا الْأُمَّةُ اللہ پاک نے میری امت دے اندر بھی ایک امین پیدا فرمایا اللہ پاک نے میری امت دے اندر ایک امانت دار بندہ پیدا فرمایا آقا فرما دینے ابو عبیدہ بن الجراح اللہ پاک نے ابو عبیدہ بن جراح
عنہ میری امت دا امین پیدا فرمایا۔ حضرت انس بن مالک فرماندے نے یمن دے اندر مسلمان آئے اور کہن لگے اللہ دے پیغمبر جے کوئی بندہ ایسا دیو جڑا دعوت توحید نو بیان کرنے والا ہوئے۔ اے آ کے کہن لگے ابعثت معنا رجلا يعلمنا السنة والاسلام۔ اللہ دے پیغمبر جی کوئی ایسا بندہ دیو جڑا سنت اسلام سکھا دے۔ یعلمنا السنة والسلام، اللہ دے پیغمبر ایسا بندہ دیو جڑا سانو تہاڈیاں سنتاں سکھا دے، جڑا دین اسلام سکھا دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ابو عبیدہ بن جراح دا ہاتھ پکڑیا، کھڑا کیتا۔ آقا فرماندے نے اے یمن والےو ابو عبیدہ بن جراح نو لے جاؤ، اے تانوں سنت بھی سکھان گے، تانوں اسلام بھی سکھان گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دا امانت دار بندہ ہے، اے میری کسی بھی معاملے دے اندر امانت دے اندر خیانت نہیں کرے گا۔ حضرت ابو عبیدہ بن جراح اگر اینا دا خوف الہی دل دے اندر تقوی دل دے اندر اللہ دا خوف کتنا ہے، ایک دن شام دے اندر ایک صحابی حضرت ابو عبیدہ بن جراح دے کول گئے، انہاں دے کول ملن واسطے ملاقات واسطے گئے۔ دیکھیا کہ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ زارو کتار رو رہے نے، اینا رو رہے نے کہ داڑھی بھی آنسواں دے نال تار رہے، چہرہ آنسواں دے نال تار رہے۔ پوچھن لگے کہ اے ابو عبیدہ کیوں رو رہے، رون دی وجہ کی ہے؟ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے نبکی ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر یوم ما یفتح اللہ علی المسلمین۔ حضرت ابو عبیدہ بن جراح فرما دینے نبکی میں اس واسطے رو رہا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میرے محبوب پیغمبر نے فرمایا ذکر یوم الفتح کہ اللہ پاک مسلمانوں فتح عطا فرمان گے، وَيَعْنِي عَلَيْهِمْ حَتَّى ذکر الشام، اللہ پاک نے مسلمانوں فتح عطا فرمانی ہے، شام نو فتح کر دیتا جانا ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح فرمان دینے آقا علیہ الصلوۃ والسلام دا او فرمان یاد آ گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی اے ابو عبیدہ کہ جس دن اللہ پاک شام نو فتح فرما دیں گے، مسلمانہ تے آسانیاں پیدا فرما دیں گے، مسلمانہ نو مال و دولت دے نال نواز دیں گے۔ اے ابو عبیدہ جدوں مسلمانہ تے فریوانی ہوئے گی ابو عبیدہ تیرے کول صرف 3 غلام ہونے چاہیے نے، تیرے کول 3 نوکر ہونے چاہیے نے۔ پہلا غلام پہلا نوکر تیری خدمت کرنے واسطے، دوسرا غلام تے نوکر تیرے اہل خانہ دی خدمت کرنے واسطے، تیسرا تیرا غلام تے نوکر جڑا ہے تیرا سفر دا ساتھی بن کے جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو عبیدہ تیرے کول 3 سواریاں ہونیاں چاہیے نے، ایک سواری جیڑی ہے وہ تیرے واسطے، دوسری سواری جیڑی ہے تیرے غلام واسطے، تیسری سواری جیڑی ہے سامان تے اسباب لے آن واسطے۔ حضرت ابو عبیدہ فرماندے نے اج جدوں میں اپنے گھر دے اندر داخل ہویا میرے گھر دے اندر غلام تے نوکر موجود نے، میرا اسبل کوڑیاں دے نال پریا ہویا ہے۔ حضرت ابو عبیدہ نے ایک غلام آزاد کر دیتے، ایک گھوڑے سارے بھیج دیتے، صرف میرے محبوب پیغمبر دے حکم دے مطابق 3 جانور 3 غلام اپنے کو رکھے، ہر چیز جڑی ہے اللہ دے راستے دے اندر وقف کر چھڑی۔ اور حضرت ابو عبیدہ میرے محبوب پیغمبر دے نال محبت کتنی ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح سریہ ذات سلاسل
جڑے جنگ دے اندر میرے محبوب پیغمبر شامل نہیں 8 ہجری دے اندر حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر میرے محبوب پیغمبر نے چند صحابہ کرام کو روانہ کیتا کہ غزوہ ذات سلاسل دی طرف جاؤ. جس وقت کافرہ قریب پہنچیا انہاں نو پتہ چلیا کہ کفار دی تعداد بہت زیادہ ہے. حضرت عمر بن عاص نے اپنا نمائندہ پیغام دے کے محبوب پیغمبر دی طرف روانہ کیتا. محبوب پیغمبر دے کول خط پہنچیا. آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ انہاں دی قیادت دے اندر حضرت ابو بکر صدیق بھی موجود نے, سیدنا عمر فاروق بھی موجود نے. انہاں دی قیادت دے اندر چند صحابہ کرام نو تیار کیتا تاکہ سریہ ذات سلاسل دے اندر جا کے شرکت کرن, انہاں کفار دے نال مقابلہ کرن. حضرت ابو عبیدہ بن جراح نو میرے محبوب پیغمبر نے ایک حکم دیتا, اے ابو عبیدہ کسی معاملے دے اندر بد نظمی نہیں ہونی چاہیے دی. جس وقت حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ چند مہاجر صحابہ چند انصاری صحابہ نو لے کے غزوہ ذات سلاسل دے واسطے پہنچے تے انصار صحابہ فرمان لگے, اے ابو عبیدہ اللہ دے پیغمبر نے سانو تاڑی قیادت دے اندر بھیجیا ہے, اسی تاڑی قیادت دے اندر جنگ کران گے. ادھر حضرت عمر بن عاص فرمان دے رہے اللہ پاک نے اس جنگ واسطے مینوں منتخب کیتا, میں انہاں ساریاں نو نال لے کے جنگ لڑاں گا. مخالفت ہو گئی. ایک بنے حضرت ابو عبیدہ بن جراح, ایک بنے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو عبیدہ بن جراح فرمان دے رہے اے انصار صحابہ صبر رکھو, میں آقا علیہ الصلوۃ والسلام دے حکم دی مخالفت نہیں کراں گا, میں اپنے سر نو جھکا دیاں گا. حضرت ابو عبیدہ بن جراح نے خود بھی حضرت عمر بن عاص دی بیعت کی تھی کہ اس جنگ واسطے تانو اسی تاڑی اقتدا دے اندر جنگ لڑاں گے. اللہ پاک نے فتح عطا فرمائی. میرے محبوب پیغمبر دے کول آئے, آقا علیہ الصلوۃ والسلام خوش ہو گئے. آخری بات بیان کر کے اپنی بات کو ختم کراں گا. حضرت عمر فاروق دا دور خلافت ہے. حضرت ابو عبیدہ بن جراح شام دے گورنر نے, شام دی ذمہ داری حضرت ابو عبیدہ دے کولے. حضرت عمر فاروق نے 400 دینار تے 400 درہم حضرت ابو عبیدہ نو تحفے دے اندر دیتے. جس بندے دے ہاتھ یہ 400 درہم 400 دینار دے کے بھیجے, انہیں آ کے خبر دیتی کہ امیر المومنین جس وقت تہاڈا تحفہ حضرت ابو عبیدہ دے کول پہنچیا, حضرت ابو عبیدہ نے 400 درہم 400 دینار فوج کے اندر تقسیم کر دیتے. حضرت عمر فاروق نے اللہ اکبر دی صدا بلند کی تھی اور فرمان لگے مینوں خوشی ہے الحمدللہ کہ میری قیادت دے اندر, میرے لوگاں دے اندر, میرے گورنر دے اندر آج بھی ایسے لوگ موجود نے کہ جڑے میرے تو زیادہ اللہ دے توکل اور محبت کرنے والے ہیں. حضرت ابو عبیدہ بن جراح 18 ہجری دے اندر شام دے اندر جابیہ مقام تے انتقال کر گئے. معاملہ اس طرح پیش ہویا, اللہ پاک نے شام نو فتح عطا فرمائی. حضرت عمر فاروق بھی اس وقت شام دے اندر موجود رہے. اس وقت دار الخلافہ شام میں امیر المومنین بھی موجود نے. شام دے اندر طاعون دی وبا پھیل جاندی ہے. حضرت عمر فاروق نے اپنی کابینہ دے نال مشورہ کیتا کی کرنا چاہیے. صحابہ کرام نے مشورہ دیتا کہ اس علاقے نو چھوڑ کے چلے جانا چاہیے. حضرت عمر فاروق نے منادی کروا دیتی کہ سویرے اسی سب لوگ جڑے نے ایتھوں مدینے دا رخ کران گے. صحابہ کرام تیار ہو جائے. سارے صحابہ کرام تیار ہو گئے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ تیار نہ ہوئے. عمر فاروق نے پوچھا ابو عبیدہ کیا میرا پیغام نہیں پہنچیا؟ حضرت ابو عبیدہ فرمان لگے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس جگہ تے وبا موجود ہے اس جگہ تو نکل کے دوسرے علاقے دے اندر نہ جاؤ. حضرت ابو عبیدہ بن جراح رک گئے اور حضرت ابو عبیدہ بن جراح نے جڑے الفاظ ذکر کیتے تاریخ دے حصے
حصہ بن گیا۔ حضرت ابو عبیدہ بن جرح فرماندے نے افرار من قدرت اللہ، حضرت ابو عبیدہ فرماندے نے اے امیر المومنین اللہ دی قدرت تو تسی فرار ہو رہے ہو۔ حضرت عمر فاروق فرمان لگے اے ابو عبیدہ اگر تسی نہیں جانا چاہندے ایتھے رہنا چاہندے ہو ایتھے رہ جاؤ، لیکن اسی اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویا مدینے دے اندر جا رہے ہیں، اگر آخری وقت دے اندر موت آئے گی تے مدینے دے اندر آئے گی۔ حضرت ابو عبیدہ بن جرح شام دے اندر رک جاندے نے، عمر فاروق دا قافلہ مدینے دے اندر پہنچ جاندا ہے۔ حضرت عمر فاروق نے جا کے خط لکھیا کہ مدینے دے اندر آ جاؤ تاڈے نال کچھ گفتگو کرنی ہے۔ حضرت ابو عبیدہ سمجھ گئے، فرمان لگے اے عمر فاروق یا اس علاقے دے اندر وبا ختم ہوئے گی یا اگر میری موت آ جائے گی میں نو اپنی موت قبول ہے، میں اپنے لوگاں نو چھوڑ کے جا نہیں سکتا۔ حضرت ابو عبیدہ بن جرح نو حکم دیتا امیر المومنین نے کہ پھر اپنی فوج نو لے کے محفوظ مقام تے بلند چوٹی تے چلے جاؤ۔ جابیہ مقام تے جس وقت اپنی فوج نو لے کے حضرت ابو عبیدہ پہنچے، ایتھے جا کے طاعون دی مرض دے اندر حضرت ابو عبیدہ بن جرح 58 سال دی عمر دے اندر 18 ہجری دے اندر انتقال کر جاندے نے اور انہاں دی نماز جنازہ پڑھا کے انہاں نو دفنا دیتا ہے۔ حضرت ابو عبیدہ دی ساری زندگی نظر ڈالو محبوب پیغمبر دے نال محبت، محبوب پیغمبر دے نال وفا۔ اے ربیع الاول دا مہینہ ہے، ہر بندہ نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنا چاہتا ہے۔ اگر اپنے دلاں دے اندر محبوب پیغمبر دی محبت کو رکھ دیو پھر میرے محبوب پیغمبر دے صحابہ جیسا طریقہ اپنا لو، انہاں دی سیرت کو اپنا لو۔ حضرت ابو عبیدہ دی تلوار دے نیچے اگر کافر باپ آیا سر تن تو جدا کر دیتا۔ رحماء بینہم تراہم، جس وقت آپس کے اندر نے پیار اور محبت کرنے والے نے میرے محبوب پیغمبر دیا سنتا کی نے، میرے محبوب پیغمبر دا حکم کیے۔ آقا علیہ السلام نے فرمایا مسلمان مومن او ہے جڑا ایک دوسرے دے نال محبت کرنے والا ہے۔ آقا فرماتے نے مسلمان او نہیں جے دے ہاتھ اور زبان تو دوسرے مسلمان بھائی نو تکلیف پہنچ دیے۔ ربیع الاول دے مہینے دا یہ پیغام ہے، میرے محبوب پیغمبر دی سنتاں نو اپنا دیا ہویا، میرے محبوب پیغمبر دی سنت کو زندہ کر دیا ہویا۔ اپنے مسلمان پائیاں دے بارے دل دے اندروں بغض نو ختم کر دیو، اپنے سینیاں نو صاف کر لو۔ آقا علیہ السلام دی سنت نو زندہ کر دیا ہویا، محبوب پیغمبر دے نال محبت دا ثبوت دیو کہ اپنی زبان اور اپنے ہاتھ دے نال کسے مسلمان نو تکلیف نہیں دینی، کسے دے بارے غلط بیانی نہیں کرنی، کسے دے نال دھوکا فراڈ اس زبان دے نال نہیں کرنا، جھوٹ نہیں بولنا۔ ربیع الاول دا مہینہ ہر سال آندا ہے، اسی اپنے ایمان اپنے جذبات کا اظہار کرنے ہاں، اسی محبوب پیغمبر دے نال محبت کا اظہار کرنے ہاں، لیکن اگر ساڈے اعمال دی باری آندی ہے، اگر ساڈے کردار دی باری آندی ہے تے ذرا کلے بیٹھ کے سوچیو کہ محبوب پیغمبر دی سنت اور ساڈے کردار دے اندر کتنا فرق ہے۔ یہ لمحہ فکریہ ہے۔ اس ربیع الاول دے مہینے دے اندر مساجد دے اندر میرے محبوب پیغمبر دی سیرت نو بیان کیتا جائے گا، میرے محبوب پیغمبر دی شان دے اندر ثنا پڑھی جائے گی، میرے محبوب پیغمبر دی شان دے اندر نعت پڑھی جائے گی، بڑے بڑے دعوے ساڈیاں زباناں دے اندروں نکلن گے، بڑے بڑے دعوے ساڈے کناں دے اندر یہ آوازاں جانگیاں، لیکن اصل کامیابی اس وقت ہوئے گی جس وقت اسی اپنے کردار کو ظاہر کریں گے کہ ساڈی محبوب پیغمبر دے نال کتنی محبت ہے۔ آقا علیہ السلام دا آخری وقت آیا، میرے محبوب پیغمبر نے دو باتاں بیان فرمائی۔ موت دا وقت قریب ہے، پانی دا پیالہ سیدہ عائشہ دے ہاتھ دے اندر ہے، اپنے ہتھاں نو گلا کر کے چہرے تے پھیر رہے نے۔ آقا علیہ السلام فرماندے نے نماز نہ چھڈیا جی، اپنے ملازمہ دے نال غلامہ دے نال زیادتی نہ کریا جی۔ دو چیزاں محبوب پیغمبر نے فرمائی۔ مسجد آباد نے نماز اسی پڑھتے نہیں، محبت دا ساڈا دعویٰ ہے۔ سوشل میڈیا تے ملازمہ دے نال بے شمار واقعات موجود نے، ظلم کیتا جاندا، ساڈی محبت کتھے؟ صرف ایک جھوٹے دعوے۔ کل محبوب پیغمبر دی شفاعت دے نال اللہ پاک نے کامیابی عطا فرمانی ہے۔ اگر میرے محبوب پیغمبر نے پوچھ لیا زبان جو ایڈے بڑے دعوے کرنا سا، تیرا عمل تیرا کردار کتھے؟
کس منہ دے نال محبوب پیغمبر دے سامنے بیٹھاں گے سفارش کرواواں گے؟ اگر چاہتے ہو کہ قیامت والے دن اللہ دے پیغمبر دی شفاعت نصیب ہوئے تو پھر حضرت ابو عبادہ جیسا ایمان اپنے اندر پیدا کرو۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔